الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم چشمہ ہے جس کے فیض کا جاری کدھر گیا چشمہ ہے جس کے فیض کا جاری کدھر گیا پشت نبی تھی جس کی سواری کدھر گیا چشمہ ہے جس کے فیض کا جاری کدھر گیا پشت نبی تھی جس کی سواری کدھر گیا نیزے کی نوک پہ جس نے سنایا تھا کلام حق قرآن ڈھونڈتا ہے وہ قاری کدھر گیا نیزے کی نوک پہ جس نے سنایا تھا کلام حق قرآن ڈھونڈتا ہے وہ قاری کدھر گیا مقتل کو سجدہ گاہ عام بنا دیا قاتل نہ جانتا تھا مہارت حسین کی مقتل کو سجدہ گاہ عام بنا دیا قاتل نہ جانتا تھا مہارت حسین کی ان سے جو مس ہوا وہ گناہوں سے دھل گیا مشہور ہے جہاں میں کرامت حسین کی قاتل نے مانگا سر مولا نے دے دیا قاتل نے مانگا سر مولا نے دے دیا رکھے گا وہ بھی یاد سخاوت حسین کی اے خاک کربلا تو اس احسان کو نہ بھول اے خاک کربلا تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشہ بتول حسین کے لہو سے تیری پیاس بجھ گئی سیراب کر گیا تجھے خون رنگ رسول نہ یزید کی وہ جفا رہی نہ زیاد کا وہ ستم رہا نہ یزید کی وہ جفا رہی نہ زیاد کا وہ ستم رہا رہا تو صرف نام حسین جسے زندہ رکھتی ہے کربلا رہا تو صرف نام حسین جسے زندہ رکھتی ہے کربلا جائے ملوکیت کو خیالی بنا دیا جائے ملوکیت کو خیالی بنا دیا لگ سکے نہ جس پہ پھل وہ ڈالی بنا دیا کافر بھی نام بچوں کو رکھتے نہیں یزید شبیر نے یزید کو غالی بنا دیا کافر بھی نام بچوں کا کافر بھی نام بچوں کا جائے ملوکیت کو خیالی بنا دیا لگ سکے نہ جس پہ پھل وہ ڈالی بنا دیا کافر بھی نام بچوں کا رکھتے نہیں یزید شبیر نے یزید کو غالی بنا دیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصل علی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا علی کا و اصحابک یا سیدی یا حبیب اللہ سارے حضرات مل کے باوز گلن آقا علیہ الصلوۃ والسلام دی ذات مبرکات درود و سلام پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا علی کا و اصحابک یا سیدی حبیب اللہ حضرت محترم 10 محرم الحرام دا پاک دن ہے سیدنا امام حسین علیہ السلام دی پاک شہادت دا پاک دن ہے حضرت محترم ابتدائی طور تے دعا انہاں بھائیاں واسطے کرنا چاہنا جنہاں حسین دے نال وفاداری دا حق ادا کیتا اور اج دے پاک دن دے اندر ذکر حسین دی محفل سجائیے حضرت امام حسین علیہ السلام دے ذکر دی محفل دے اندر جس بھائی نے جس انداز دے نال وزیر علی خان دے نال تعاون کیتا ہے اس محفل دے اندر کسے اگر دری بچھائیے نے تو حسین دے نال وفا دا حضرت محترم ثبوت ہے اللہ پاک کیتی گئے بھائیاں دی محنت نو صدقے حسین دی جوتیاں دے اللہ قبول فرماوے حضرت محترم میں مختصر آقا حسین دی بارگاہ دے اندر 10 محرم الحرام دا دن ہے
मैं अपनी नौकरी पेश करना चाहना आले नबी औलाद अली पीरे तरीकत रहबरे शरीयत साहबजादा पीर सैयद सनाउल्लाह शाह साहब बगदादी दामत बरकात मुलालिया आपका खिताब जल्दी तू जल्दी तुहाड़ियां समातां दे हवाले होवे। हजरत मोहतरम जितने हजरात ही तशरीफ फरमाओ सारे मिलके हुसैन दे नाने दी जात ते बुलंद आवाज़ दे नाल दुरूद व सलाम पढ़ो अस्सलातु व सलाम अलैका या सैयदी या रसूलल्लाह व आला अलैका सहाबिका या सैयदी या हबीबल्लाह। आज दा दिन हजरत मोहतरम तवज्जो सदका आज दे दिन दा अल्लाह पाक ने तेरी ते मेरी जुबान ते मुस्तफा दा कलमा जारी कीता सदका अज दे दिन दा तेरिया मेरिया मसीता आबाद सदका अज दे दिन दा। हजरत मोहतरम तेरे मेरे हथी रब दा कुरान सदका अज दे दिन दा। हजरत गिरामी तेरे ते मेरे घर दे अंदर मां ते भैन दी भैन ते भरा दी तमीज मौजूद सदका अज दे दिन दा। हजरत मोहतरम अज दे दिन ही अगर असी नहीं बोलना पता नहीं बोलना कदण है अज के दिन भी अगर साड़ी जुबान नहीं खुलनी तो पता नहीं खुलनी कदन है। मैं ये तो हूँ आख नहीं सकता कि फलां फलां जो बैठे नहीं मेरा ईमान है अज की खास जी महफिल है इसके अंदर फकत वो आया जो हुसैन का नौकर है इलाके पूरे दे अंदर ऐलान होया बसे पूरा कट्ठा नहीं होया चंद आए बैठो हुसैन दे नाल प्यार हाय तां आयो। हजरत मोहतरम मेरा ईमान है मेरा अकीदा है मेरा इस गल दी यकीन है पूरे दे पूरे हुसैन ही बैठो हुसैन दे नाने दी जात उठे उच्ची आवाज दे नाल दुरूद सलाम पढ़ो अस्सलातु व सलाम अलैका या सैयदी या रसूल अल्लाह वाला आलिका व असहाबिका या सैयदी या हबीबल्लाह। आल से कर वफा करोगे तो दुनिया तुमसे वफा करेगी। असल तरीका जो मना के तुम बैठे हो जिक्र हुसैन अलैहि सलाम की महफिल सजा के बैठे हो बाकी दुनियादारी के काम कम ही दुनिया वक्त गुजार देता है। नौजवान लड़के ग्राउंड के अंदर जाके वेखो मुसलमानों के लड़के बच्चे गिरौंडा के अंदर गिरौंडा की जीनत बने हुए जेकर हुसैन के नाल उन्हां दा कनेक्शन नहीं है लेकिन मैं अर्थ करना गमे शबीर मनाते रहना गमे शबीर मनाते रहना सैयदा जहरा दुआ करेगी इमाम गर्बू तुराब होगा कबर की मिट्टी हया करेगी इमाम गर्बू तुराब होगा कबर की मिट्टी हया करेगी। हजरत गिरा में आओ ना तुहानू दसां मैं शान हुसैन दा उठाए हजरत मोहतरम नाम नियाद उम्मत ने इस हुसैन अगे चल के गल उसी हजरत गिरामी आओ ना मंदिर कशी करना चाहना मस्जिद नबी पाक नबी मुसल्ला इमामत ते सहाबा इकराम सफद अंदर पाक नबी ने नमाज निताई क्याम रकू रकू के बाद सजदा प्यारे मुस्तफा हालत सजदे दे अंदर पाक नबी हजरत मोहतरम हालत सजदे दे अंदर मस्जिद नबी दे दरवाजे चो एक छोटा जिहा बच्चा दाखिल होया मस्जिद दे अंदर आ गया नाज करदा करदा नखरे करदा करदा मुस्तफा दी चढ़ ते सवार हो गया। यार थोड़ा जा मेरे ले पासे तवज्जो करो तो आपको सुभान अल्लाह थोड़ा ऊंची आपको सुभान अल्लाह मैं सुभान अल्लाह तुम्हारे को इना जुमले नहीं लेनी ना गलत लेनी अगर जैसे मैं चलना ना मैदान करबला वाले पासे मैं तो नहीं आखना कि तो सुभान अल्लाह को हर बंदे का अपना ज़र्फ है जिस अंदाज नाल जिक्र हुसैन सुनसी लेकिन हजरत मोहतरम तवज्जो दे नाल गल सुन पाक नबी ने कंड मुबारक उते पुष्ट मुबारक उते हजरत इमाम हुसैन सवार हो गए अल्लाह पाक ने अपने महबूब मुखातिब की हदीस रोवे गिरेबान बिरहादरे हजरत मोहतरम अल्लाह पाक ने फरमाया इस पूरी कायनात विच मैं रब की मर्जी का मालिक हाँ तेरी मर्जी का मालिक बना के भेजिए आज मेरी मर्जी बांधे सोने तेरी मर्जी बांधे जब तक है बच्चा अपनी मर्जी के नाल तले ना ले तय मोहम्मद को सिर उठाव की इजाजत ही पाई बड़ी मेहरबानी अल्लाह ताला तुहाडा भला करे बड़ी मेहरबानी अल्लाह उन्हां हत्थों नूं सलामत रखे जिहड़े ताई ने हुसैन जो फिगर हजरत गिरामी जरा तवज्जो दे नाल सुन महबूबा उतने तक सर नहीं चावना जब तक सोना अपनी मर्जी दे नाल तन्ने ले हजरत गिरामी अर्प करे ना सर मुबारक तो सजदे अंदर नमाज सरवर पढ़ा रहे थे चढ़ के हुसैन जमाने भर को बता
محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ چڑھ کے حسین زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ سوال آنے کی پشت اٹھتے بیٹھا جہاں آدھا چین سبحان اللہ۔ میں ابتدائی طور پہ گل کیتی نا کہ میں ذکر حسین کرنا ہے، شان حسین دس کے اللہ نے حسین شان کی طرح دیتا ہے اور شان اللہ نے دیتا ہے اور اپنے نامے حسین سے ناز اٹھائے کی میں سوار نامے دی پشت اٹھے تحت زہرا دا چین رہ گئے، نبی نے سجدے نوں طول دیتا ہے تحت زہرا دا چین رہ گئے۔ میں پوچھتا دسو مولوی صاحب نماز باطل یا مکمل؟ حسین حاضر بندہ بولے آنکھے سبحان اللہ اچھی آنکھے سبحان اللہ۔ مولوی پڑھی کتاب ممبر رسول کے بہ کے مولوی بکواس کرتا ہے، حالت نماز کے اندر مصطفیٰ دا خیال آ جائے نماز ٹوٹ جاتی ہے۔ اس مولوی نے کتاب تو پڑھی لیکن اللہ نے وہ آنکھ نہیں دی، اس آنکھ دے نال مسجد نبوی مصطفیٰ دی نماز دیکھی۔ حضرات گرامی ذرا سن دسنا چاہنا، اللہ پاک نے پیارے حبیب کی نماز کا نظارہ کرنا چاہنا، آپ فکر نہ توجہ سوال نہ لیں مفتیان دین سے بولو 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 جی اپو سبحان اللہ۔ حضرات گرامی توجہ اگے رکھ کے کرنا بڑی ہونی ہے، مفتیان دین سے کہتی ہے کربلا، مفتیان دین سے آج دے ملا نے مخاطب کربلا کرے دی پئی ہے، مفتیان دین سے کہتی ہے کربلا، ارے بدعت تسلی کا صدر جو جینا سکھا گیا تم سے تو ایک باپ بھی مسجد نہ بن سکی، میرا حسین پوری شریعت رجا اللہ تعالیٰ بھلا کرنے جڑے راجی بیٹھے ہو۔ اکال ضلع سرگوتا ہے نہانگ شہر ہے، نہ تو سنے ہو سیو دے نال دی بھار والے پاسے موزہ گلبانا موزہ، اس کے اندر کل زور دی نماز تو بعد پروگرام آئی، حضرت امام حسین علیہ السلام دی شہادت دا پروگرام آئی۔ اے مسلمان دی تھوڑی نال تو گل دسی جاواں، باجلے مسلمان دا قرآن گل دسی جاواں۔ حضرت گرامی میں پڑھدا پیاں اتھائی دسلے میں پہنچیا گلا ہو رہی ہیں بیچ لیکن وہ گیرے کٹ رہا جوڑ کے پہنچے نہ لیکن میں گالی چھائی کالا ہوں زمنان آگئی ہے۔ حضرات محترم توجہ، مفتیان دین سے کہتی ہے کربلا، ارے بیٹا تو سیتا ذکر جو جینا سکھا گیا تم سے بے کباب نہیں مسجد نہ بن سکی، میرا حسین پوری شریعت بچا کے لانتیوں کے بندہ جڑا کوڑ پہ مرے دائے ممبر رسول دیکھ رہو تتاویاں نہ دینے۔ حضرات محترم مجمع دے چک بیلی بیٹھا ہے، آج میرے بیچ ایک بیلی بیٹھا ہے، اے ایڈی وڈی داڑی ہے تو جو امامہ شیر کے بس ہویا حضرت گرامی مجمع دیا کے دیوے کے بیٹھا ہے اٹھی کھلوتا پہلے بیٹھا رہا ہے۔ میں تقریباً 15 منٹ میں پڑھ چکا ہوں، 15 منٹ جیسے میرے ٹائم تجاوز ہویا نا اس نے بیلی اٹھی کھلوتا، میں نے محسوس ہویا شاید وضو کرنے جاؤں۔ مسلمان دی مسلمانی دین کا دسینا، مسلمان دی مسلمانی دین کا دسینا، میں نے بلوں میں شاید خوزو لیکن جڑیاں او دیاں اکھی دے اندر لال نہیں آئینا، میں تو واقعی سمجھا کہ غم حسین اندر رو رو کے کھڑی ہوئی ہیں بیٹھی ہیں۔ لیکن مسلمان آخر اکن دوستو آج دے مسلمان دی کیفیت اپنی تنورتی گل کرنا چاہنا، حضرات محترم ملک پاکستان دے چپے چپے دے جڑیاں تنورتی ہیں میرے ساتھی میرے گواہ بیٹھے رس گل دے، حضرات محترم آخر اکن دے گلتے چھل چھل کے انہاں گلوں نے گرے سا لیکن اس بندے دی وہ اٹھیا باہر گیا بانی محفل رسا دے بانی محفل نو بولو بانی محفل نو ساتھ کے انہوں آدھا تو انہوں یہ جا بندے لبدن سدھنوا پڑھا انہوں آئیو جائے بندے لفظیں سب پڑھن باستے کیا حسین دا ذکر انجی ہوں دا جی میں وہ کریں دا کھلوتا ہے توجہ کالی ہمیں کریں دا اور دال ہائی کوئی نہ کہ توجہ دشمائے بابا بڑی مہربانی اللہ تعالیٰ تیرا بھلا کرے جلدی جلدی میرے مقصد سے پہنچ گیا جلدی جلدی میرے مقصد سے پہنچ گیا وہ باہر بھی نکلیا وہ ساکتے کیوں ہے وہ ساکتے سانو کالی تو ڈھیندہ کھلوتا ہے آہ مسلمان بندے آدم جی جزیدیت ختم ہوگی نہیں حسین اگر کھلوتا جزید نال ہے جزیدی بھوک کوئی نہیں گئے اے مکڑا ہوتا نہیں جدن امام مہدی بھی تلوار آؤں شکر انہیں نہیں لڑا بڑی میرے انہیں سجدہ نے مگرو انہیں نہیں لڑا حضرت محترم حضرت امام مہدی بھی تلوار آمنی ہے حضرت امام مہدی بھی تلوار آؤں سی انہیں نہیں لڑا امام نے سر کے پھنسی یہ ہے بچنے کال یاد رکھ اللہ کو لگا کر مسئلے پوچھ لیں زمین پھٹنی ہے خدا انہوں نے فرد کرنا ہے تو انہیں مگرو
کمی کوئی نہیں گلے جو ساڑی محفل دیا جامنے تو باگ جا حاسو برادری دا او ساکھے میرا تیرے نال آج کے بعد مرنا پرنا ختم ہے پکا حلال دا اس آخیا اے جیڑا لگے جیڑے چاول ہیں اسا انہاں نوں نیا سدے نے اگلی گل پتہ دی کرا کوڑ ہے کوئی نہ ممبر رسول تے کھلوتا اس آخیا ساری مسیح دے وچ جماعت آئی ہوئی ہے سب انہوں پتا ہونا حسین دا نہیں پچیا تو کیویں نہ کیویں کان پھٹ کے بھی حسین اپنی نیاز منوا لے صبح
سبحان اللہ حسین ابن علی دی نسل نصیب والے تے غلامی اسی یزید دی نسل دا بچہ ہویا او کوفی اسی شامی اسی علی دے بچنے دے نال جیڑا جیڑا مسعود بکر رکھی ماں مصلی تے بیٹھی اس بندہ تاوی حرامی ہو اپنے مقصد سے بالکل قریب پہنچ گیا حضرت محترم آج رکھو لال حیدر تے فاطمہ دا حسین جس دا امام ہو سی نبی دے جھنڈے دے ہیٹ بہ کے روپی تک سر جام ہو سی تاکہ امت نہ ہو سکی وا حسین پرچم بلند کیتا ہے سامو خنجر دے ہیٹ رکھ کے حسین حاضر پسند کیتا ہے نماز روزے زکات حج بچاوا والا علی دا بیڑا ہے مولوی دا کے لگا دی مزار ہوتا پیا چمیندا ہے رتبہ اس دے غلام دا ہے مالوی دا کچھ نہ لگا دین دے اوتے مسلمان آ میرے پاک امام مدینہ چھوڑیا مکے آ گئے حاضری میری شروع میں ہن کسے بندے نہیں آکھا سبحان اللہ ہر بندے دا اپنا ظرف ہے کوئی اکھی چ نیر وہا کے حسین دا ذکر سنے کوئی زبان نال سبحان اللہ ماشاءاللہ آکھ کے ذکر حسین سنے لیکن میرا اپنا جڑا دل دے اندر جڑا کوئی شہیداں دے منہ تو مینوں لگتا ہے پیش کرنا چاہنا میرے پاک امام مکیا آ مظلومیت حسین تو شروع ہوئی ہوندی ہے فقط کربلا دے اندر نہیں مسلماناں کے کیتا ہے حسین دے نال کہندے کول مدینہ چھڑایا ہے مدینے دے مالک کول مدینہ چھڑایا مکے آ گئے پتے احرام دے نال حضرت محترم مظلومیت حسین دے ویکھ احرام پان کے پاک امام طواف کعبہ کر دے طواف کعبہ کردیا میرے پاک امام نے سدیا عباس کی آقا حسین 4000 بندہ ایو جی کعبے دے وچ موجود ہے جڑا مینوں شہید کرن دی سچ سکدا ہے حضرت غازی عباس نے قدماں تے ہاتھ رکھیا عباس دی وفا دا جملہ سنی تے ترا جاتی یا حضرت غازی عباس نے مرشد حسین دے قدماں تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے محمد اشرف چشتی صاحب پانی سبا دے حوالے جملہ ہے میرے دل تک میرے دل دی گل میرے اپنے دل دی گل جذبات دی گل حضرت غازی عباس نے مولا حسین دے قدماں تے ہاتھ رکھ کے آپ نے فرمایا مرشد حسین میں جی جان تو اپنا طواف مکمل کر 3000 دی گل کرے گا میں 400 دا کر دے گا تو 4000 دی گل کرنا ہے تو اپنا طواف مکمل کر تو 4000 دی گل کرنا میں 400000 دا ضامن حسین علیہ السلام نے فرمایا عباس اے اللہ دا گھر میں نہیں چاہندا کہ میرے خون دے نال ایدیاں کتھا رنگین ہوویں میں نہیں خون دے سی چاہندا بچے احرام دے نال اس امت نے پاک امام تو مکہ چھڑایا توجہ رکھ مولوی دے سر تے قران خراب ہوئے یہ فیصلہ مولوی دے کولوں دسے مولوی ثابت کرے حسین علیہ السلام دا قصور کیڑا ہے اج فتح خان صاحب تواڈے جذبات ہیں میں جڑی گل کرنا چاہنا حضرت محترم اج کس واسطے مالوی دا ٹیل مالوی سوشل میڈیا دی حالت تو ویکھو جا کے ویکھو تو صحیح ویکھو تو صحیح میں رستے دے اندر آں قبلہ پیر و مرشد دے قدموں دے ہاتھ رکھے میں اج کی دی آئی مگر سوشل میڈیا والی گل اج والے مجبے دے اندر دسی چاہی دی مالوی دا ایڑی چوٹو دے زور تے چھوڑ دے کس واسطے آندا ہے مسائل تو یہاں نہ ہون کیونکہ یزید دا دفاع کرے آندا مسائل جڑا حضرت امام حسین علیہ السلام دے نال ظلم ہے نا اے دے نال یزید دے اوپر پردہ آندا ہے حضرات گرامی میرے پاک امام نے مکہ چھوڑیا مکہ چھوڑیا مزار ہور دا گل میری ذہن وچ رکھیا ہے مزار ہور دا پیا چمیندا ہے حضرت امام حسین علیہ السلام نے اپنے قافلے دا رخ کوفے والے پاسے کر دیتا آ ذرا سن دسا تینوں سید لجپالی دسا حضرت محترم اور تینوں ذکر ذکر حسین سناوا پاک امام چ آ رہے ہیں چلتے آ رہے ہیں چلتے آ رہے ہیں کس بندے سب تو پہلے میرے پاک امام دا راہ آ روکیا نا او دے نا ہو رہے حسین علیہ السلام دے گھوڑے دی واگ وچ ہاتھ پایا ہے او دے نا ہو رہے حضرت محترم توجہ پاک امام چلے مختصر کراں
दो मुहर्रम नु करबला पहुंचे पाक इमाम दे खयाम दे खैमे जेड़े लगे ना नहरे फुरात दी मण दे उत्ते लगे हजरत मोहतरम तवज्जो नहरे फुरात तो खैमे जेड़े पटवाए ने जिस आखे ने पट तू खैमे ओदे ना हो रहे तवज्जो सात मुख्तसर छोड़ दीता सारा वाकया सात मुहर्रम अल हराम दा रात दिन आया ऐलान हो गया चरिंद पिए परिंद पिए मना न कीजिए मगर फातिमा के लाल को पानी न दे दिए यजीदी कुत्ते पानी पींदे पैर कौन पानी नहीं पी सकता हाउ से तो सर का मालिक पानी नहीं पी सकता पुत्र पानी नहीं पी सकता हजरत मोहतरम जिस तो सब तो पहले पानी उते पैर लगा है 20,000 दे लश्कर दी कमान पे करता है की तो सब तो पहले पारा पानी उते लगा है इस ते ना हो पिछू और ज्यादा तो ज्यादा फौज सलाम वाला हो रहे यजीद कुत्ते दी जदा चीफ कमांडर हो रहे हजरत मोहतरम नौ मुहर्रम का दिन आ गया नौ मुहर्रम 10 मुहर्रम हराम की रात शाला कभी ना आवे आदा मुहर्रम की रात हजरत मोहतरम इस रात नु कयाम हुसैन के खाइते इस पासे यजीदी लश्कर हजरत के नाम जरा तवज्जो नाल गल सुन मालूम ही रोले दे दुनिया ने खा छड़या नहीं उते चल खाई ना इते नहीं नमाज अजान उते भी होई है अजान इते भी होई जिस अंदाज वाकया मैं बयान किया है उस हिसाब में पेश करना चाहना और मैं वुज़ू किया तसव्वुर आदि तौर पर 4 रकात नमाज फर्ज़ां दी नियत कर ली इशा दी नमाज के अंदर 4 फर्ज ना साडे नमाज नीती सना पढ़ी उस सूरत फाते पढ़ी उस अल्लाह के कुरान की तिलावत की उस हजरत मोहतरम रकू ते गया सजदे ते गया रकात मुकम्मल एक भी दूजी भी हजरत मोहतरम की 4 रकात पूरी करके जिसले बैठे ना तशहुद बैठे छजोड़ा दिता झटका दे के कमलिया वेख तो सही कौन है नाले मुहम्मद सोच ना सही कौन है नाले मुहम्मद हजरत मोहतरम यजीदी लश्कर वाले पासे जो देखियो इब्ने ज़ियाद कुत्ते तो लाके यजीद लाइन तक जो देखियो कोई हो गया आले मोहम्मद तो नजर आ गया जो इन्हें होते निगाह खया में हुसैन वाले पासे गई है मुसलमान और की जिसले निगाह खया में हुसैन वाले पासे गई है अली असगर तो लाके हुसैन का हर बंदा मोहम्मद नजर आया फैसला किया और ने उठाई खलो के फैसला करके अपने आप को मुखातिब करके आता है कमला हो गया है जल्ला हो गया है जिना के नाम के बगैर जिना के जिक्र के बगैर खुदा तेरी नमाज कबूल नहीं करेगा उन्हें छोड़ के जन्नत की में जाओ जन्नत में जाओ मुसलमान आदर तवज्जो के नाल और एक गल याद रख आज बड़ा बड़ा अजीब ढूंढे मौलवी का बड़ा अजीब ढूंढे मौलवी का नाल नाल छोटी गाल मौलवी जी होंदी जावे ना हजरत मोहतरम करके हर मजमे के अंदर मौलवी के विद्वे बंदे ही होते मौलवी बना लिया मुसलमान अगर तेरे अकीदे के मुताबिक तेरी सोच के मुताबिक अगर तेरे पैर गुमान के मुताबिक अगर हजरत इमाम हुसैन इमाम हसन मौला अली की साथ मानना सख्त शिया का काम है मौलवी साहब सोच के दसो पाटे पले राम की इच्छा है खलोता है
نہیں لگ سکتی مسلمان آ ذرا اچھی آ سبحان اللہ اچھی آ سبحان اللہ مولوی دے فریب چ نکل کے سانو کم از کم کم از کم ہور کچھ نہیں ہور نو سمجھن دی اللہ توفیق چلے گی ہور نے نماز جس نے اے خیال آیا اس نا کیویں جاؤں جنت دے اندر اخیر فیصلہ کیتا کائنات نظارہ ڈٹھا یزید دی پوری دی پوری لشکر پوری دی پوری فوج حیران تے پریشان ہو گئی ہور تے گلے دے اندر تلوار تلوار لٹکا کے ہور ٹرے آ جس لے پیو نو جاندے پوتر ویکھیا پچھ پوتر اٹھ کے ڈر گیا حضرت گرامی جس لے بھرا نو جاندے پچھ بدلی نو جاندے ویکھ ہور دا بھرا بیٹھا اے مگر او وی ڈر گیا مگر ہور دا سر دا جڑا نوکر ہے جڑا ڈیوٹی صرف ہور دے نال ہے اس ویکھیا میرے سردار تے جاندے میں بیٹھ کے کی کرنا ہے موکی یہ میری حاضری اپنی اصل مقصد پہ پہنچ گیا حضرت محترم ذرا توجہ سے گل سنی ہور جس لے آیا نا سنی حضرت امام حسین علیہ السلام دے خیمے دے وچ حضرت غازی عباس جلدی جلدی گئے اور جا کے توجہ میدر کریا خدا را میدر توجہ کریا ہے تھوڑی توجہ نہ ہوئے حضرت محترم توجہ نوکر واسطے کے حکم ہے حضرت مولا امام حسین علیہ السلام نے فرمایا عباس بہ جا اور دشمن نہیں نوکر بن کے آمدہ ہے دشمن نہیں نوکر بن کے بھی آمدہ ہے حضرت محترم ہور آیا حسین علیہ السلام دے قدموں دے ہاتھ رکھیا سر چکا کے کھلوتا ہے توجہ ہور دا کام دیکھی ہور دے پچھلے کام بھی دیکھ لا ہور موجودہ حضور دے ہور دی حالت دیکھ لا ہور سر چکا کے حسین دی بارگاہ دے اندر عرض کرتا حسین جیڑے میں پچھلے کرتوت وی تیرے من یاد ہے اپنی عقیدے یاد ہے مگر اج معافی منگنا دینا ہے پیر سید ثناء اللہ شاہ سے بغداد انتظار دی گھڑیاں ختم ہوئی ہیں آل نبی اولاد علی صاحب زادہ پیر سید ثناء اللہ شاہ سے بغدادی دامت برکات ملا لیا آپ تشریف لائے ہیں چند ہی لمحے بعد آپ کا نورانی قرآن بیان شروع ہو جاسی تشریف رکھو سارے حضرات صاحب تشریف رکھو ذوق ہے بھائی بولو وارث ممبر تشریف لایا ہے آل نبی اولاد علی تشریف لایا ہے انہوں نے قدمت ہاتھ رکھ کے تواڈے واسطے منگنا ہے اپنے واسطے منگنا ہے ذکر حسین دی محفل ہے منگنا چاہنا پننا چاہنا سیدہ نبوا تواڈے واسطے اپنے واسطے حضرت محترم حضرت امام حسین علیہ السلام نے اور نو فقط معاف نہیں کیتا جڑے کربلا گئے ہو جڑے نہیں گئے خدا لے جاوے جڑے گئے ہو گواہی دی ویا ہے حسین علیہ السلام نے کتنی وفا کیتی ہے جتنا حسین تے روزے تے رش ہوے اتنا ہور تے روزے تے رش ہوندا ہے حضرت محترم جنگ کربلا دی دامی دے آ گیا اک گل کرنا چاہنا اس تو بعد ایک شعر قصیدے دا اگر تسی آکھیا سبحان اللہ حضرت محترم دس محرم الحرام دا دن آیا 71 کو ہا کے کل آ بچے حسین حضرت گرامی سن
پاک امام دی شہادت تو پہلے ایک جملہ شہزادے علی اصغر دے حصے دے میں پڑھ چھوڑا دس محرم حرام دا دن ہے میں پڑھ چھوڑا حضرت گرامی پاک امام نے حضرت علی اصغر نو ہتھاں دے چایا جا کے پاک امام آئے نا میدان دے اندر یزیدیاں اعلان کیتا حسین تھک پیا ہے ہن قرآن میلا لئی آندا ہے تیر چایا جیڑا جنگ دے اندر جاندے پہ گھوڑیاں نوں ماریا جاندا تیر ماریا حضرت علی اصغر جملہ اس انداز دے نال ادا کرے سا حضرت علی اصغر پیتا پانی دے پیو دے موڈھے دے نال لگ کے سہن گیا حضرت امام حسین علیہ السلام حضرت علی اصغر دی لاش نو لے کے نا اس لیے آئے خیام دے اندر پاک امام دی زوجہ محترمہ حضرت علی اصغر دی ماں نے پوتر نو چایا تے چا کے ویکھیا توجہ درد بھرے جملے سنیا ہے اے حضرت علی اصغر دا لاش ماں چایا چا کے حسین نو مخاطب کر گیا دے حسین ذرا اے دس جائے میرے پوتر نو ماریا ہے او دی اپنی اولاد کائی نہ ہے مسلمان آ اے جنگ کربلا دی ختم ہو گئی گزریا شامی بندے گھومنا اپنے ڈیریا جیویں تسی شام والے کٹھے ہو باندھے بزرگ کٹھے ہو باندھے اس لیے ایک دوسرے نال بندے جنگ ہوئی جنگ نہیں ظلم ہویا ہے اگر جنگ ہوتی اس چھوٹے بچے نے کوئی نہ مارنا جی اخیر سانگ آئے اے درد بھرے ایسے جملے جتنا دے نال بندے دا اندر چری کے بہر آمن پھمدا ہے بہر چری کے آمن پھمدا ہے اج اکو جملہ قبلہ پیرو مرشد دی قدم تے ہاتھ رکھ کے دعا لون واسطے فقط آپ دے بوئے تو آپ دی بارگاہ چ دعا پیٹن واسطے دا محرم الحرام دا دینے اللہ پاک جیڑا جیڑا آیا ہے جیڑی آس لے کے آئے حسین دے صدقے ہر دی آس پوری کرے حضرت محترم پاک امام دا پاک قافلہ جس لے سید زادی آمینہ نا حضرت محترم آمینہ آج اس کائنات دے اندر اسی آئے کھلو کے ہیں اٹھارہ داری دے گا کہ کھول ہو دریا لے ذرا توجہ دنال سون اپنی دیاں نو اپنے پیو دوتے مان کتنا ہوندہ ہے دیاں نو مان پیو دوتے کتنا ہوندہ ہے میں جملہ اپنے مرشد قدم دھات رکھ کے جذبات میرے اپنے بس نہیں ہیں لیکن پیش کرے نا دیا نو مان اپنے پیو تے بڑا ہوندا ہے میں ایتھے آیا پچھو جدڑی آ گئی جس دنیا آ گئی گھرو فون آوے بچیاں میری ترائے بیٹھی ہیں اللہ پاک نے ترائے بیٹھی دیتی ہیں میری چھوٹی بیٹی ہے کرام زہرا دا نام ہے وہ بیمار ہے دعا منگو اللہ پاک مسوم سکینہ دے صدقے اللہ نے شفا عطا فرماوے بیٹی میں پوچھنی ہے ابو جی کدے ہو مگر جی پیر اور دے نال 18 دارے دے علاقے کھولو دریا لے دتی ہیں نام بچیاں نو یاد ہوندا ہے میرا پوت دسیا میرا پیو ہن فلانی تھار دے اج ابو فلانی تھار دے ایمانداری دے نال دا سوچ کے دس اپنے کول آپ فیصلہ کرا اپنے دل تو فیصلہ آپ لے ایمانداری دے نال دس قسمت دا پرو کے میری دھیاں رودیاں اج کھولو دریا لے تے آ جاویں آپ ایتھے آکھن جیسا ممن نے وا ڈب دی دھیاں اے دسو نال مرے سو مرے سو دکے دے سو مسلمان کیا کرے سو نہ مرال جیڑے جیڑے بندے میرے جانن والے ہن ہاں او اکثر میری دی پریشان نہ ہو ساڈے پیر دا ساڈے مرشد دا نوکر ہے ساڈے مرشد تو سعودی دی تو اڈا اپنا گھر ہے پریشان ہو سواری دا انتظام کرے سو نہ کوئی سن سی کوئی سن سی مسلمان دے شہر دے اندر حضرت زینب سلام اللہ علیہا تے مسلمان پتھر وساویں نا حضرت زینب یوں کو جاتیا حیا کرو میں تواڈے نبی دی تھی حضرت امام حسین دی مظلومیت چھپاوا کسے نہ کسے طریقے نال حسین تے ہویا ظلم چھپاوا یزید دے دفاع تو مولوی نے کہا اے ہاتھ جوڑ کے اپیل پہ کرے نا دس تو بس اپیل پہ کرے نا ہاتھ جوڑی کھلوتا چھوڑ مولوی نو حسین دے بوئے تے آ جا اگر حسین دے بوئے تے تو تے میں آ گیا سے خدا دی قسم پاک
حسین تو پوچھے کہتے صدقے آتف وصدی پئی ہے کائنات دا مل حسین تو پوچھے ہوئے دین تے خرچے تیرے سیدہ دے کیوں بانگیا ہے پھول حسین تو پوچھے خالی پڑیا ہے کچھ پھریا حضرت بی بی زینب دی تیرے تے میرے علاقے دے اندر تیرے تے میرے وسیعت دے اندر قتل ہو جاوے نا بے دردی دے نال بے گناہ کوئی قتل چ کرے لوگ روڈ براک بلاک کریں دے لوگ جڑے قتل ہون والے ہوے انہاں مقتولاں دے نال رل کے تھانے تک جاونا روڈاں تک جاونا احتجاج کرنا قاتل گرفتار کرو قاتل گرفتار کرو یار مظلومیت حسین دی ہاتھ نہیں مک گئی آ میدان کربلا دے اندر ویکھ قتل بھی امام زین العابدین دی ہو گئے تے ہاتھ کڑی بھی امام زین العابدین دی ہو گئے ہاتھ کڑی بھی امام زین العابدین دی ہاتھ ہو گئی حضرت محترم توجہ ارج کرنا کئی بھین دا قتل پیرا ہوے اونوں لوگ تسلیا دیندے تشریف لاسن بارگاہ حسین دے اندر اگلی حاضری جڑی ہے وہ پیش کرے